اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ زیادہ خوشی تے ہوئی اے اج محمد نعیم اکرم رحیم یار خان توں آئے نیں، تحصیل لیاقت پور، چک 3۔ تے ایہہ گل تے اگے وی میں کردا ہوندا بھئی جدوں پوری پرچول کریے تے جٹاں دی نانی جیہڑی اوہ پچھوں اک ای ہوندی اے۔ ساڈے رشتے دار نیں، پچھوں چانگانوالی دے نیں۔ تے اکرم صاحب نال اگے گل ہوئی سی ایہناں دے والد نال، تے اوہ چلو میل نہیں سی نصیباں چ، مہینہ کو ہو گیا ہووے گا۔ جی، جی، پہلے روزے۔ اس فانی دنیا توں کوچ کر گئے نیں۔ اللہ پاک اوہناں نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام دے۔ فوٹو شوٹو اوہناں دی ویکھی جے، ملاقات نہیں سی ہوئی۔ پرہیزگار نمازی بندے سن، چنگے بندے سن۔ تے اک گواہی ہوندی اے چنگے بندے دی۔ تے ایہہ اوہناں دے، اکرم صاحب ہوراں دے برخوردار نیں۔ تے ایہناں دے جیہڑے ہمسائے نیں سیف علی، سیف اللہ وڑائچ۔ سیف اللہ وڑائچ، اوہ بھائی اوہناں دے جیہڑے وڈکے سن، اوہ ساڈے دادیاں دے بڑے بھرا سن، بڑے یار دوست سن بڑے۔ تے اوہ مینوں فیر یاد آ گئی، جدوں بابا اللہ دتہ جس ویلے آؤندا ہوندا سی، تے میں اودوں 6-7 سال دا نکا، گاؤنے دا تے اینا کوئی شوق نہیں سی۔ اوہ جو مینوں آہندے ہوندے سن، اوہ میں چکارا جیہا بنا لینا تے وجانا کرنا تے اوہناں خوش ہونا کرنا۔ تے بعد وچ وی اوہ فیر آؤندے رہے نیں، فیر جس ویلے وڈیرے ٹر گئے تے مگروں فیر کوئی نہیں آؤن جان اس طرح دا بنیا۔ تے پروگرام کردے رہنے آں، تہاڈے تیکر اپڑدے رہندے نیں۔ خوشی بہتی ایہہ ہوندی اے جس ویلے کول بہہ کے لائیو سنیے تے ہور زیادہ خوشی ہوندی اے۔ بے شک، بے شک۔ جے میں ویکھاں تے اوہ ویکھے نائیں، جے میں نہ ویکھاں تے اوہ ویکھے کتھوں، ایڈی قسمت لیاواں۔ او میرے ویکھن دے وچ ویکھے۔ سبحان اللہ۔ تے یار تیرا تیرے اندرے رہندا، او تینوں ایویں پین بھلیکھے۔ یار فریدا بوہے یار دے مریے، او ویکھے یا نہ ویکھے۔ تے اگے بھائی رزاق نوں وی تانگھ رہندی، آہندا میں ویڈیو جس ویہنا تے میں نا شاید میرا شعر وچ آکھیا ہووے گا نے۔ اسی نازک دل دے لوک آں، او ساڈا دل نہ یار دکھایا کر، نہ جھوٹے وعدے کیتا کر، او نہ جھوٹیاں قسماں کھایا کر۔ تینوں کئی واری میں آکھیا اے، آ مینوں مڑ مڑ نہ ازمایا کر۔ تیری یاد دے وچ میں مر جاساں، او مینوں اینا یاد نہ آیا کر۔ واہ، سبحان اللہ۔ تے میرے عشق دے وچ مشکوک نہ، نہیں اج تک غلط نگاہ کیتی۔ او تیری ہر ملاقات میاں اقبال میں انج کیتی۔ او جیویں موسیٰ نال خدا کیتی۔ سبحان اللہ۔ تے نہیں فرق کیتا تیری پوجا وچ، نہیں خطریاں دی پرواہ کیتی۔ اک تینوں رب نہیں کہہ سکیا، او باقی ساری رسم ادا کیتی۔ تے قاری صاحب ملتان توں، اوہ وے پہلے ساڈے ملتان، ہور وی ہن ہے نیں دوست بنے ہوئے، جو اوہ پہلے نیں۔ شان وٹو پاک پتن شریف توں، شبیر حویلی لکھاں توں، تے ممتاز اگے لکھدا اے شاعر، او نہیں آیا میرا دلبر ماہی، ایویں بول نہ جھوٹھیا کانواں، توں جھوٹھا تیرے بول وی جھوٹھے۔ او تینوں تاڑی مار اڈاواں۔ جے توں پکی خبر ملن دی دیویں، او تینوں کٹ کٹ چوریاں پاواں۔ آ سجنا کر جا دیداں، او کتے روندی نہ مر جاواں۔ اگے نعیم سرکار میاں محمد صاحب لکھدے نیں، آ جیہڑی مہندی رنگ نہ دیوے، تے اس مہندی دا کی لانا، جتھے گیاں دی قدر نہ ہووے، تے لین اوتھے کی جانا۔ گیاں اگلا بندہ خوش نہ ہووے، قدر نہ کرے، تے اوتھے دل نہیں مندا۔ تے کھانا پینا نصیباں دا ہوندا، اگلا بندہ خوش ہو کے ملے تے بندے دا فیر وی دل کردا بھئی چلو، چل کتے ملیے گلیے۔ تے سیف اللہ اگے سرکار لکھدے نیں، آ دانشمنداں نوں او سپ نہیں لڑدا، تے اک کھڈوں دو واری مڑ مڑ دھوکھے کھان محمد، تے مت جنہاں دی ماری۔ ایہہ شعر جیہڑا بھائی میرا ولایت ہوندا اے ریاض، اوہ پسند اپنی اپنی اے۔ ہے سارے شعر چنگے نیں، پر اک دلاں نوں زیادہ کھبدا تے اوہ جوں جوں بندہ سندا، بندے دا خوش ہوندا اے۔ تے سرکار لکھدے نیں، او جس گھر وچ آون جاون ہووے، تے اوتھے رویے وانگ بھراواں، خانے کعبے وانگوں تکیے تے رکھیے صاف نگاہواں۔ تے جیہڑی یاری وچ لالچ ہووے، اوہ کدے توڑ نہیں چڑھدی۔ او چادر لیرو لیر محمد، تے جیہڑی کنڈیاں دے نال اڑدی۔ چوہدری محمد اکرم طور اس دنیا فانی توں چلے گئے نیں۔ اللہ پاک نے بڑی عزت دتی سی۔ پہلاں تے ایتھے لمبڑدار سن چانگاں والی، اوتھے جا کے وی اللہ پاک نے بڑی عزت دتی۔ ایہہ دنیا آخر اک دن چھڈنی چھڈنی اے۔ تے اوہناں دی یاد وچ کجھ چند شعر۔ ایہہ دنیا اک مسافر خانہ، تے اک آوے اک جاوے، او کسے دی کی اے مجال محمد، ایتھے پکے ڈیرے لاوے۔ تے نہ کر بندیا میری میری، او نہ میری نہ تیری، چار دناں دا اے میلہ دنیا، تے فیر مٹی دی ڈھیری۔ تے ٹر گئے یار محبتاں والے، او تے نال ہی لے گئے آسے، دل نہیں لگدا یار محمد، تے ہن جائیے کیہڑے پاسے؟ تے لمی رات جدائیاں والی، تے ہوندی 100 ورھیاں دی، کون لیاوے خبر محمد، او سجناں دور گیاں دی۔ تے ماں تے پیو جے دوویں سجنو، اے رب دا مٹھا میوہ، او جس نے جنت جانا ہووے تے دوواں دی کر لے سیوا۔ تے مر جاندے نے بابل جنہاں دے، او کندھی لگ لگ روندے، وچ وچھوڑے روندے رہندے، تے راتیں مول نہیں سوندے۔ تے سدا نہ باغی او بلبل بولے، تے سدا نہیں باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، تے سدا نہ صحبت یاراں۔ سدا تے گل رہنی نہیں۔ ساڈے والدین سانوں دنیا ٹر گئے، ہن اسیں والدین بنے آں، ساڈے توں مگروں فیر ایہہ بنن دے۔ اسے طرح کھیڈ چلدی رہنی۔ کھیڈ چلدی رہنی۔ ملک حیدر اعوان، ایہہ وی رحیم یار خان توں ترے چک توں ہی اے۔ ایہہ سارے نا اکٹھے بہہ کے سندے نیں۔ نعیم آہندا میں وی، سیف اللہ وی، ملک حیدر وی۔ تے ملک حیدر میاں صاحب ہوری آہندے نیں، او سکے رکھ کدے ہرے نہیں ہوندے، او ایہناں ہریاں وی سک جانا، مر گئے فیر کدے نہیں آئے، او ایہناں جیوندیاں وی مک جانا۔ تے ذاتاں دا نہ مان کریں توں، او کڈھ چھڈ دلوں بھلیکھے۔ بلھے ورگے گھر کنجراں دے، اوئے اساں سودے ڈھوندے ویکھے۔ تے کلیاں چھڈ کے ٹر گئے سجن، او کر گئے بے پروائیاں۔ مدتاں ہوئیاں سکھ دیاں گھڑیاں، او فیر نہیں مڑ کے آئیاں۔ تے باغ بہاراں تے گلزاراں، او بن یاراں کس کاری، یار ملن دکھ جان ہزاراں، تے میں شکر کراں لکھ واری۔ ایہدے وچ شک وی کوئی نہیں، جس ویلے رل کے بہویے، یار دوست رل کے بہن تے دل باغو باغ ہو جاندا۔ تے اگے سرکار لکھدے نیں، او دل دئیے تے اوتھے دئیے، دل نہ دئیے تے اوتھوں برا نتیجہ ملدا۔ تے چادر پھٹے تروپا لگدا، او دل پھٹے گنج سینہ۔ سجناں باجھ محمد بخشا، او کی مرنا کی جیونا۔ تے لے فیر یار حوالے رب دے، او مل لے جاندی واری۔ اس ملنے نوں فیر سکدا رہسیں، او بہہ کے عمراں ساری۔